الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم ولو ان اہل القرى آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، اج مورخہ 14 رمضان المبارک سن 1441 ہجری رمضان المبارک دا یہ دوسرا خطبہ جمعہ ہے 8 مئی سن 2020۔ حسب اعلان اج دے خطبہ جمعہ المبارک دا عنوان ہے برکت اور بے برکتی کے اسباب، یعنی کیڑے کم ایسے نے کہ جنہ دی وجہ تو اللہ ذوالجلال والاکرام برکت عطا فرماندے نے، اور کیڑے ایسیاں حرکات نازیبا اور حرکات بد نے کہ جنہ دی وجہ تو اللہ دی نازل شدہ برکت اڑ جاندی ہے، ختم ہو جاندی ہے۔ اللہ اپنی منزولہ برکت نو چھین لیندے نے۔ برکت دا معنی ہے کسی چیز دے اندر خیر و پلائی دا بڑھنا اور مسلسل بڑھدیا رہنا، اس چیز دا نام برکت ہے۔ بعض لوگ بھی برکت والے نے، یعنی چند شخصیتیں ایسیاں نے کہ جو بابرکت شخصیات نے، چند اوقات بھی برکت والے، چند لمحات زمانے بھی برکتاں والے۔ اس طرح کچھ اعمال بھی ایسے کہ جنہ دے کرن نال برکت پیدا ہوندی ہے، اور کچھ اعمال بھی ایسے کہ جنہ دے کرن نال برکت ضائع ہو جاندی۔ برکت دا سوال کرنا اللہ دے نبیاں دی سنت ہے۔ بخاری شریف دی حدیث ہے کہ حضرت ابراہیم علیہ السلام جدوں اپنے بیٹے اسماعیل نو اللہ دے حکم دے مطابق ملن واسطے گئے تو
پہلی بیوی تو بڑی نافرمان اور بڑی زبان دراز سی. ابراہیم علیہ السلام نے وہ دے کولو حال چال پوچھیا. اسماعیل علیہ السلام دے متعلق کچھ سوالات کیتے, انہیں بڑے رکھے جا جواب دیتے اپنی زبان دے مطابق کہ بابا کیڑے اسماعیل دا میرے کولو پوچھنا ہے, وہ تے شکاری جہا بندہ ہے, شکار کرن واسطے جاندہ ہے, کدی کو شے لے آوے تے کھا لئی دیئے, نہ لے آوے تے کنے کنے دن کو پکھیاں کٹی دینے. تو ابراہیم علیہ السلام نے اس دی گفتگو سنی اور فرمایا کہ اسماعیل آوے تے انہوں میرا سلام آکھیں تے انہوں کمی کہ اپنے گھر دی چوکھٹ چگاٹھ بدل لوے. خیر اسماعیل علیہ السلام تشریف لے آئے, ساری گل پوچھی, اور مفسرین نے لکھیا کہ اسماعیل علیہ السلام نے خوشبو تو پہچان لیا کہ میرے گھروں کوئی مقدس ہستی ہو کے گئی ہے. کہنے لگی ہاں آئے سن ایک بابا جی تے ہنائی داڑھی سی. ابراہیم اپنا نام دس دے سن تو تانوں سلام آن دے سن, تے میں کچھ گلاں انہاں نوں دسیاں نے تے آندے نے کہ اسماعیل نوں آکھی اپنے گھر دی دہلیز بدل لوے. فرمایا واقعی ایک بابے اور کہہ کے گئے سن کہ چگاٹھ بدل لے؟ ہاں جی کہہ کے گئے سن. فرمایا پھر بوریا بستر چکو خیر نال تے کھسکو ایتھوں, یہ چگاٹھ خیر نال تسی ہو جی, تے میرا گھر چھڈو. اللہ دے نبی نو تواڈے او ناشکری والے الفاظ پسند نہیں آئے, او تے میرے باپ ابراہیم سن, کوئی عام بندہ نہیں سی. تے ابراہیم اللہ دا خلیل ہوئے تے اللہ دی ناشکری والے الفاظ انہوں کیویں وارا کھان. لہذا نکل جا. اے بیوی نکلی, اللہ نے ہور دے دیتی. پھر ابراہیم علیہ السلام تشریف لے آئے, اس سے طرح اسماعیل دے بارے پوچھیا. کہنے لگی جی بزرگوں وہ شکار واسطے گئے نے تے ہنے آ جاندے نے, تسی تشریف رکھو. بلکہ بعض مفسرین نے تے اتھوں تک لکھیا ہے کہ انہیں ویکھیا کہ ابراہیم علیہ السلام دے وال ذرا گرد آلود نے, غبار آلود نے, کٹے نال اٹے ہوئے نے. انہیں کہا بابا جی تسی ایتھے بہو تے میں پانی لیا کے تہاڈا سر دھو دینی. اللہ اکبر. نہیں بیٹا مینوں کام میں اللہ والوں مینوں زیادہ دیر ٹھہرن دی اجازت نہیں, بس اسماعیل آوے تے انہوں میرا سلام آکھیا جے تے اونج دسو گھر دا گزارا کیسا ہو رہا ہے. بزرگوں کی پوچھ دے ہو, لوگ تے پانی عام پیندے نے, اسی چشمیاں دے ٹھنڈے پانی, لوگ دال روٹی نال گزارا کردے نے, اسی شکار لیاندہ اسماعیل دا ذبح کر کے گوشت کھانے ہاں. فرمایا اچھا پھر اسماعیل آوے تے انہوں آکھیں کہ اپنے گھر دی جڑی تیری چگاٹھ ہے نا اے بڑی اچھی ہے, انہوں تبدیل نہ کریں. تے نال ابراہیم علیہ السلام نے ایک دعا کیتی, حدیث دے اندر ہوندی ہے وہ دعا. کی فرماندے نے اللہ دے خلیل علیہ السلام اس بی بی دے شکر گزاری والے الفاظ سن کے اللہ اکبر کبیرہ فرماندے نے اللہم بارک لہم فیما آتیتہم. اللہم بارک, اے بارک لفظ جڑا ہے نا انہوں اپنے ذہنہ چ رکھیا جے پورے خطبے دے اندر, اے برکت ہی ہے بارک. اللہم بارک لہم فیما آتیتہم. اللہ اس شکر گزار بی بی نو تے دے خامد اسماعیل نو جو تو عطا کیتا ہے اللہ سونیا او دے وچ برکتاں نازل فرما دے. اللہ اکبر. معلوم ہوندہ ہے کسے دے کروں کسے نو اللہ شرف دے دے تہاڈی عزت دی وجہ تو تہاڈے
پروٹوکول دی وجہ تو تواڈے علم دی وجہ تو تواڈی خطابت و امامت دی وجہ تو تواڈے قرآن دی تلاوت دی وجہ تو کوئی بندہ تواڈی مہمان نوازی کردا ہے، کسے دے گھروں جا کے تسی کھانا کھاندے ہو، تواڈے تے لازم ہے کہ او دے واسطے برکت دی دعا کرو۔ اور کی دعا سونے نبی نے دسی، ایک مہمان دی میزبان دے حق کی دعا ہے، فرمایا جدو کھانا کھا لو تے اللہ دے سامنے عرض کریا کرو اللہم بارک لہم فیما رزقتہم، اللہم بارک لہم فیما رزقتہم واغفر لہم ورحمہم۔ اللہ سونیا جو اینا میرے میزبانانوں تو عطا فرمایا ہے او دے وچ ہور برکتاں نازل فرما دے، نالے اینا تے رحم بھی کر دے تے اینا دے گناہ بھی معاف کر دے۔ اللہ اکبر، اے یاد کر لو، دعا پڑھیا کرو، کسے دے کرو تواڈی میزبانی ہوئے او دے واسطے دعا پڑھیا کرو، اللہ نو عرضاں کریا کرو۔ تو ابراہیم علیہ السلام کی فرماندے نے اللہم بارک لہم فیما آتیتہم، اللہ سونیا جو انہاں نو عطا فرمایائی میرے اسماعیل نو تے دی بیوی نو جو دتائی او دے وچ ہور برکتاں عطا فرما دے۔ آؤ میں ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گل سناواں، میرے پیغمبر سونے کیویں کر کے برکت دا سوال کر دینے۔ اللہ اکبر کبیرہ، مسلم شریف دی روایت ہے، میرے پیغمبر سونے دے صحابی جدوں بھی مدینے دے اندر کوئی نواں پھل ویکھ دے، او نواں پھل درخت تو اتار دے تے سدھا میرے پیغمبر دے سامنے چلے جان دے۔ اللہ اکبر، دل دے اندر خواہشاں کی ہوندیاں نے، دل دے اندر ارمان کی انگڑائیاں لیندے نے کہ سب تو پہلا اے نواں پھل کھائے تے ساڈا پیر سونا کھائے۔ اللہ اکبر، ہر پھل نواں، جیڑا بھی کوئی نواں پھل نظر آندا، جیڑے بھی ساتھی نو میرے پیغمبر سونے دی خدمت دے اندر لے جاندا، میرے پیغمبر سونے اس پھل نو اپنے سجے ہاتھ دے اندر پکڑ لیندے اور کی فرماندے اللہم بارک لنا فی ثمرنا، اللہم بارک لنا فی ثمرنا، اللہم بارک لنا فی مدینتنا وفی سائنا وفی مدنا۔ اللہ سونیا اللہم بارک لنا فی ثمرنا، اللہ سونیا ساڈے اینا پھلاں وچ برکتاں پا دے۔ برکت دا سوال کدے کولو کرنا ہے؟ ساری کائنات دا سردار کدے کولو برکت مانگ رہا ہے؟ اللہم بارک لنا فی ثمرنا، اللہ ساڈیاں پھلاں وچ برکتاں نازل فرما دے۔ وبارک لنا فی مدینتنا، اللہ سونیا میرے شہر مدینے وچ بھی برکتاں پا دے۔ آکھو آمین۔ اللہ مکے دیاں بھی حفاظتاں فرما، اللہ مدینے دیاں بھی حفاظتاں فرما، اللہ مکے وچ خیر و برکت دی دعا تیرے خلیل نے کیتی ہے، مدینے وچ خیر و برکت دی دعا تیرے حبیب نے کیتی ہے۔ اللہ دوویں شہر ساڈیاں محبتاں دے مرکز نے، دوویں شہر ساڈیاں عقیدتاں دے مرکز نے، دوویں شہر ساڈیاں ارادتاں دے مرکز نے۔ اللہ سونیا اسی تیرے کولو دعا کرنے آ، حرمین شریفین نو تے تمام مسلمانہ دیاں مسجدانوں قیامت تک آباد تے شاد فرما۔ اللہ اکبر کبیرہ، اور جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں۔
اور جنہ ویکھیا اللہ دی قسم ہے انہاں دے تے تصور ہی نرالے نے، انہاں دیاں تے بہاراں ہی انوکھیاں نے، انہاں دے دل دے چین ہی کچھ ہور نے، تے جنہ نے نہیں ویکھے انہاں دے غم دے جذبات ہی کچھ ہور نے۔ اللہ اکبر کبیرہ، جنہ نے ویکھیا ہے انہاں اپنے دل دیاں کیفیتاں انج کر کے بیان کیتیاں نے، جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں، دلو حسد بغض تے کینے دیاں واوا رگڑ منجایاں ہندیاں نے، محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسائیاں ہندیاں نے، ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہندیاں نے، او جدو روضہ اطہر نظر پوے دل بے صبرے نو صبر پوے، آنکھو سبحان اللہ۔ جدو روضہ اطہر وہ نظر پوے دل بے صبرے نو صبر پوے، بے نور اکھینو خبر پوے، یک دم روشنائیاں ہندیاں نے۔ اللہ اکبر کبیرہ، میرے سونے نبی کی دعا فرمایا کر دے، اللہم بارک لنا فی ثمرنا و بارک لنا فی مدینتنا و فی سائنا، اللہ ساڑھے مدینے وچ برکت فرما دے، اللہ اس مدینے دے پیمانیاں وچ برکت فرما دے، و فی مدنا، اللہ اس مدینے دیاں پڑوپیاں وچ برکت فرما دے۔ اللہ اکبر۔ معلوم ہوتا ہے کہ برکت دا سوال اللہ کو کرنا یہ بڑی اچھی عادت ہے۔ بعض لوگاں دے بڑے اچھے پیارے الفاظ ہوندے نے، کوئی انہاں دا کام کر دئیے، مثلا انہاں دے ہتھوں کوئی چیز ڈگ پئی، پینسل ڈگ پئی، تھلیوں کسے بچے نے پکڑا دیتی، وہ فوراً دعا دیں دے پتر اللہ تینوں برکتاں دے، اللہ تینوں، یہ بڑی سونی عادت ہے۔ اللہ سارے انہوں اپنان دی توفیق عطا فرمائے۔ اللہ سن کسی نے پانی پیاتا ہے، گلاس پانی دا پیایا ہے تے پین والے نے دعاواں دا ٹیر لا دیتا، اللہ تینوں برکتاں دے پتر، اللہ تیرے بچے جین، اللہ تینوں کسے شاید ہی تھوڑ نہ آوے۔ اللہ اکبر۔ یہ بڑیاں اچھیاں عادتاں نے اور انہاں عادتاں نوں اپنانا چاہیے۔ اللہ اکبر۔ آؤ پہلے نمبر تے میں او اسباب بیان کراں کہ جنہ دی وجہ تو اللہ ذوالجلال والاکرام برکتاں دا نزول فرمان دے نے۔ قرآن کریم دی جو آیت میں تلاوت کیتی ہے، فرمایا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ وَلَٰكِنْ كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ۔ اللہ فرما دینے بستیاں والے جنہ بستیاں نو میں ہلاک کر دیتا ہے، اگر میرے تے ایمان لے آندے تے تقوی اختیار کر لیندے تے میں انہاں تے اسمان تو برکتاں دا نزول ہی فرما دیندا۔ لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ، اللہ فرماندے نے میں انہاں تے برکتاں کھول کے رکھ دیندا۔ کھولن دا مطلب اینیاں برکتاں میں کالدا اے ساں بھی نہ سکدے۔ اللہ اکبر۔ اینیاں برکتاں سبب کی اگر ایناں وچ ایمان ہوندا تے پھر تقوی ہوندا۔ ایمان دی وضاحت اللہ دی توفیق، اس دے فضل، اس دیاں عطاواں نال گزشتہ جمعے میں جنہیں
یعنی اللہ ذوالجلال والاکرام نے جننے چ مینوں رکھیا ہے اس دے مطابق میں ایمان دی وضاحت تہاڈی خدمت دے اندر پیش کیتی۔ دوسرا سبب تقوی ہے۔ اللہ فرماندے نے وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا، اگر ایمان لے آندے تے تقوی اختیار کر لیندے۔ تقوی کیا ہے؟ تقوی بھی ایک بہت بڑی دولت ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ اللہ فرماندے نے اوے لوگو اساں تانوں مرد تے عورت تو پیدا کیتا ہے وجعلناکم شعوبا وقبائل، پھر اساں تواڈے خاندان بنائے، پھر اساں تواڈیاں برادریاں بنائیاں کادے واسطے؟ اس واسطے نہیں بنائیاں ایک دوسرے تو فخر کر دے پھرو۔ اللہ اکبر کبیرہ، اے نہ ہووے لوہار بٹاں تو اونچے بن دے پھرن، بٹ جٹاں تو اونچے بن دے پھرن، جٹ گجراں تو اونچے بن دے پھرن، گجر نائیاں تو اونچے بن دے پھرن، نائی ارائیاں تو اونچے بن دے پھرن، تے ارائیں ساری کائنات تو ہی اونچے بن دے پھرن۔ اللہ اکبر۔ اس واسطے اللہ فرماندے نے برادریاں نہیں بنائیاں کس واسطے نے؟ لتعارفوا، کس واسطے؟ لتعارفوا، تاکہ تہاڈی پہچان ہو سکے۔ ہون ایک بندہ عبداللہ ہے، میں جی عبداللہ دے گھر جا، عبداللہ پاجی کیڑا؟ اس گلی تے 5 عبداللہ رہندے نے۔ ہون دسن والا دسے گا میں اس عبداللہ دے گھر جانا ہے جیڑا نائیاں دا منڈا، جیڑا برادری بنی نا پہچان دا ذریعہ، میں اس عبداللہ دے گھر جانا ہے جیڑا جٹ ہے، میں اس عبداللہ دے گھر جانا ہے جیڑا چٹھا ہے، چیمہ ہے۔ اللہ اکبر۔ فرمایا لتعارفوا، اے برادریاں دے تواڈے تعارف واسطے بنائیاں نے، پر اللہ سونا کی فرماندا ہے میرے نزدیک عزت والی برادری مغلاں دی نہیں، میرے نزدیک مہر عزت والے نہیں، میرے نزدیک جٹ تے بٹ عزت والے نہیں، میرے نزدیک نائی عزت والے نہیں۔ اللہ تواڈے نزدیک عزت والا کون ہے؟ اللہ فرماندے نے ان اکرمکم عند اللہ اتقاکم، ان اکرمکم عند اللہ اتقاکم، میرے نزدیک تے عزت والا او ہے جیڑا ذات دا بھی پاویں نیواں ہووے، جدی جیب دے اندر پیسہ بھی کوئی نہ ہووے، جدی جیب دے اندر مال و منال بھی کوئی نہ ہووے، جدی اچھی جائیداد تے پراپرٹی بھی کوئی نہ ہووے، پر او دے دل دے اندر تقوی موجہ ماردا ہووے، میرے نزدیک او بڑا عزتاں والا ہے۔ اللہ اکبر۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے ابئی ابن کعب رضی اللہ تعالی عنہ کو پوچھیا ابئی میں دس تقوی کی ہوندا ہے؟ ہونے دا مطلب یہ ہے کہ اے نہیں کہ حضرت عمر سیانے ہو کے تے انہاں نوں پتہ ہی نہیں کہ تقوی کینوں آندے نے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے پوچھیا کیوں؟ اس واسطے اچھے دی تلاش وچ، حضرت عمر اچھے دی تلاش وچ نے کہ منو جو تقوی دے بارے پتہ ہے، ابئی بھی بڑا سچا تے سینئر صحابی اللہ دے رسول سونے دا، ہو سکتا ہے منو جو پتہ ہے اینو میرے نالوں چنگا پتہ ہوئے، اس واسطے پوچھیا ہے۔ اے دا مطلب ہے کدی کدی چھوٹیاں کولوں بھی کوئی مسئلہ پوچھ لینا چاہیے، اس چکر چی نہیں بیٹھیا رہنا چاہیے۔ لے ہن میں اے دے کولوں مسئلہ پوچھاں، میرے چٹے ہوئے نے، اینو اجے داڑھی بھی نہیں آئی۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ ذوالجلال والاکرام سانو اسوہ محمدی اور اسوہ اصحاب محمدی اپنان دی توفیق عطا فرمائے۔
اے ابئی سونیا مینوں دس نہ تقوی کنوں کہندے نے؟ تے ابئی کی کہندے نے عمر سونیو رضی اللہ تعالیٰ عنہ آؤ میں دساں تقوی کنوں کہندے نے؟ ایک خاردار وادی ہووے، کنڈیاں والا رستہ ہووے، چار چفیرے کنڈے ہی کنڈے ہون، تے بندے نے اس وادی وچوں گزرنا ہووے، وہ اپنی کمیز دیاں چارے سیڈاں چارے کنیاں کنج کے گزردا ہے تاکہ کنڈا کمیز دے کسے حصے نال اڑ نہ جائے، کسے حصے نال اڑ کے کپڑا پھٹ نہ جائے۔ اللہ اکبر کبیرہ۔ اے عمر جی جویں کنڈیاں والے رستے تے گزرن والا کنڈیاں تو ڈردا ڈردا گزر رہا ہے، ایویں اس دنیا دی زندگی گزارن والا گناہ دے ڈر تو انج کر کے گزر جائے، اینوں تقوی کہندے نے۔ حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ نے قرآن کریم دی ایک تفسیر لکھی، تفسیر محمدی، اور بڑے عجیب طریقے نال بڑی محنت اللہ نے اس بندے نے کیتی، اللہ دی قبر منور فرمائے، کہ قرآن کریم دی آیت لکھی، پھر اس دا فارسی زبان دے اندر ترجمہ لکھیا، اور پھر پنجابی زبان دے اندر شعراں وچ قرآن دی تفسیر لکھی ساری۔ تفسیر دا نام ہے تفسیر محمدی، 7 یا 8 جلداں دے اندر وہ کتاب موجود ہے۔ اس دے اندر حافظ محمد لکھوی رحمہ اللہ تقوی دے بارے لکھ دینے، فرماندے نے آؤ میں دساں تقوی کیا ہے۔ چھوٹے نو نہ چھوٹا سمجھے، چھوٹے گناہ نو چھوٹا نہ سمجھے، اے نہ آکھے لے گال کڈ لئیے تے کی ہو گیا ہے، اے دے نالوں وڈے وڈے دے کئی گناہ لتاں تھلیوں لنگا چھڑی دینے۔ وہ چھوٹے نو نہ چھوٹا سمجھے تے بچ بچ قدم ٹکاوے، دے توفیق خدا وند عالم تے لنگ سلامت جاوے۔ وہ چھوٹے کنکر کٹھے ہو کر تے بنن پہاڑے اچیرے، چھوٹے اوگنوں لاپروائیوں تے کئیاں دے رڑ گئے نی بیڑے۔ تے کوڑے نفس سواری کر کے کیتے نی سیر اگاں، شام عمر دی سر تے آ گئی، شام عمر دی سر تے آ گئی، ہن واگاں موڑ پچھاں۔ اللہ اکبر۔ تو برکت حاصل کرن دا دوسرا سبب، پہلا ایمان تے دوسرا تقوی، پہلا ایمان تے دوسرا، کوئی اللہ دی عبادت لے لئیے، ہر عبادت دی بنیاد تقوی ہے۔ حج بہت بڑا اسلام دا رکن ہے، اس دا مقصد تقوی، توحید دا مقصد بھی تقوی، روزے دا مقصد بھی یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرماندے نے ایمان والے او روزے فرض کیتے گئے نے تواڈے تے جویں تواڈے تو پہلے لوکاں تے فرض سن۔ اللہ کی گل ہے 11 مہینے تیرے خزانے بھرے ہوندے نے، روزیاں جا کے تیرے خزانیاں جو کتے سبزی تے نہیں مک جاندی۔ اللہ یا اللہ کی گل ہے، روزیاں جا کے کتے تیرے خزانیاں جی کھجوراں دا کاٹا تے نہیں پہ جاندا۔ اللہ کیوں سارا دن بھکھیا رکھنا ہے، کیوں سارا دن پیاسیاں رکھنا ہے؟ اللہ فرماندے نے لعلکم تتقون، میں اس واسطے بھکھیاں رکھنا وا، اس واسطے پیاسیاں رکھنا وا، میرے خزانیاں چ تے کمی نہیں آئی، اور میرے او بندے او تواڈے وچ ایک کمی آئی ہے، میں او پوری کرنا چاہنا وا۔ سبحان اللہ۔ او کیڑی کمی ہے؟ تقوی دی۔ کادی کمی ہے؟
تقوی دی۔ اللہ فرماتا ہے میں وہ کمی پورا کرنا چاہنا، میں تے اس واسطے تانوں حکم دیتا ہے کہ جیڑیاں چیزاں عام دنوں دے اندر تواڈے واسطے حلال نے، جائز نے، تسی کھا سکتے ہو، میں او چیزاں کھان تو تانوں منع اس واسطے کرنا وا کہ میرے کہن تے ذرا حلال کھانا چھڈ دیو نا، جدو حلال کھانا چھڈو گے تے حرام کھان تو آپ ہی باز آ جاؤ۔ اللہ اکبر۔ اللہ فرماتے نے اے میرا مقصد جے، اللہ سانو پورا کرن دی توفیق عطا فرمائے۔ آؤ میں اگلا سبب برکت حاصل کرن دا تواڈی خدمت دے اندر پیش کراں۔ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ ذوالجلال والاکرام دی راہ وچ خرچ کرنا، صدقہ کرنا اللہ ذوالجلال برکت دا باعث بنا دیندے نے۔ خرچ کرنا، صدقہ دینا، زکوٰۃ دینا، غریباں نال تعاون کرنا، مسکیناں نال، بے وگان نال تعاون کرنا، مساجد تے خرچ کرنا، اللہ ذوالجلال والاکرام اینوں برکتاں دا سبب بنا دیندے نے۔ اور کیویں کر کے بنا دے نے؟ اللہ فرماندے نے الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ اللہ فرمانے نے الذین ينفقون اموالهم فی سبیل اللہ، او لوگ جڑے اللہ دے راہ وچ مال خرچ کردے نے کمثل حبۃ، اس خرچ کیتے ہوئے دی مثال ایک دانے ورگی ہے، انبتت سبع سنابل، اس دانے نے 7 سٹے اگائے نے، فی کل سنبلۃ مئۃ حبہ، اور پھر اس سٹے دے اندر ہر سٹے دے اندر اللہ نے 100 دانہ پیدا کر دیتا ہے۔ واللہ یضاعف لمن یشاء، اللہ فرماندے نے جے میں چاہواں تے 100 تو زیادہ بھی عطا کر سکنا وا، واللہ واسع علیم۔ اللہ تے بڑی وسعت والا ہے تے بڑے علم والا ہے۔ اللہ اکبر۔ اے اللہ دی راہ وچ خرچ کیتا ہویا برکت دا باعث، اے تے قرآن سنیا ہے، میرا دل چاہتا ہے میں حدیث مصطفیٰ بھی پیش کر دیاں۔ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے، اللہ دی قسم کھا کے میرے پیغمبر نے ایک گارنٹی دیتی۔ ذرا ایمانداری نال سوچ سمجھ کے بات دا جواب دینا، کیا اللہ دے پیغمبر اگر قسم کھان تو بغیر بھی گل کرن اسی مناں گے کہ نہیں؟ سارے مناں گے انشاءاللہ۔ تے جے سونا قسم کھا کے گل کرے او کنی کو پھر منن دی حامل ہوئے گی؟ اللہ اکبر۔ کی قسم کھا کے سونے نے فرمایا واللہ واللہ، اپنے تو اچھی جڑی ذات ہے نا سونے نے او دی قسم کھا دی۔ میرے مصطفیٰ تو اچھی ذات کون ہے؟ خدا سے تو کم ہے، اور سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمایا واللہ من اللہ دی قسم ہے ما نقصت صدقۃ من مال، ما نقصت صدقۃ من مال، اللہ دی قسم ہے لوگو صدقہ کیتیاں تہاڈا مال گھٹ نہیں جے ہوندا۔ فرمایا جدو تسی اللہ دے راہ وچ ایک کھجور صدقہ کر دے ہو، کنا مال؟ ایک کھجور دی گل ہوئی، 1 روپے دی نہیں ہوئی، ایس حدیث وچ
1 रुपए दी 10 रुपए दी 100 रुपए दी गल नहीं, एक खजूर दी गल हुई। फरमाया जदों तुसी अल्लाह दे राह विच एक खजूर सदका करदे हो, जदों तुसी ओनू अल्लाह दे राह विच सदका करदे हो, अल्लाह खुश हो के उस खजूर नू अपने सज्जे हथ विच पकड़ लैंदे ने। उस खजूर नू सज्जे हथ विच अल्लाह फड़दे ने ते फड़ के ते वधाना शुरू कर देंदे। अल्लाहु अकबर। आहिस्ता आहिस्ता इंज पकड़ के बढ़ाना शुरू कर देता, होर वधाती होर वधाती होर वधाती, फिर वधाती फिर वधा। मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह जुल जलाल वल इकराम उस एक खर्च कीती हुई खजूर दा अजर ओहद पहाड़ जिन्ना कर देंदे। अल्लाहु अकबर। किड्डा किस्मत वाला पहाड़ है। मेरे सोने नबी ने फरमाया ये जेड़ा ओहद पहाड़ है ना, ए नुहिब्बुहु व युहिब्बुना, ये ओ पहाड़ है कि जेड़ा साडे नाल प्यार करदा ते असी इहदे नाल प्यार करना। अल्लाहु अकबर। जगह जगह ते मेरे मुस्तफा ने इस ओहद पहाड़ की मिसाल अहदीस दे कई मुकामात ते इरशाद फरमाई। बहरहाल ए अल्लाह जुल जलाल एक खजूर दा अजर सवाब बढ़ांदियां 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 ओहद पहाड़ जिन्ना कर देते। होया कि नहीं फिर बरकत दा सबब? खर्च खजूर कीती ते अजर ओहद पहाड़ जिन्ना मिल गया। इदों वध के बरकत होर केड़ी हो सकती? अल्लाहु अकबर। मालूम होंदा है कि अल्लाह जुल जलाल वल इकराम दे रस्ते दे अंदर खर्च करना ये भी बरकत दा सबब है। आओ एक होर सबब बयान करा। मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा इरशाद गिरामी है। रमज़ानुल मुबारक दे महीने दे बारे अल्लाह दे रसूल सोने ने फरमाया हाज़ा शहरुम मुबारकुन, हाज़ा शहरुम मुबारकुन। लोगो ये रमज़ान दा महीना बरकत वाला महीना जे। रमज़ान दा बरकत महीना बरकत वाला महीना है। इस महीने दियां सारिया इबादात मेरे मुस्तफा ने ते रमज़ान दा महीना क्या ना मेरे पैगंबर दी ये खासियत सी। फरमाया ऊती तो जवामे अल कलिम, मैनू अल्लाह ने जामे कलमे अता फरमाए। जामे कलमे दा की मकसद? गल थोड़ी हुंदी सी, लफज थोड़े हुंदे सन, पर उन्हां विच मान ही बड़े ज़्यादा हुंदे सन। महीने फरमाया रमज़ान दा महीना बरकत वाला है, लेकिन मान ही बड़े ज़्यादा। इस महीने दे अंदर जो भी करोगे अल्लाह तुहाडे वास्ते बरकत दा सबब बना देवेगा। सैरी करोगे तुहाडे वास्ते बरकत दा सबब हो जाएगी। नमाज पढ़ोगे अल्लाह बरकत दा सबब बना देंगे। अल्लाह दे राह विच खर्च करोगे अल्लाह बरकतां दा सबब बना देंगे। नेकी एक करोगे अल्लाह 17 दा सवाब अता फरमा देंगे। इफ्तारी करोगे या लोकां नूं करवाओगे अल्लाह बरकत दा सबब बना देंगे। तरावियां पढ़ोगे अल्लाह बरकतां दा सबब बना देंगे। इतकाफ करोगे अल्लाह बरकतां दा सबब बना देंगे। ताक रातां जाग के लैलतुल कदर दी तलाश करोगे अल्लाह बरकतां दा सबब बना देंगे। फितराना दोगे अल्लाह बरकतां दा सबब बना देंगे। अल्लाहु अकबर। हाज़ा शहरुम मुबारकुन। आपने फरमाया ये महीना रमज़ान दा बड़ा ही बरकत वाला है। आओ एक होर चीज़ बयान करा। मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ज़म-ज़म दा पानी बड़ा बरकत वाला है। अल्लाहु अकबर। केड़ा पानी? और मैं ते क्या करना? माँ ज़म-ज़म तो सोना होर तोहफा की होना। माँ ज़म-ज़म तो सोना होर तोहफा की होना। और रज
अज रज के पी हाजी इथे लाओ बालिए ओए मक्के ते मदीने दी हर बात निरालिए इन्हां दोवां शहरां दी ओ कीती रब रखवालिए। बहरहाल ज़मज़म दा पानी बरकत वाला है। मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा ज़मज़म दा पानी जिस इरादे ते नीयत नाल पींदा है अल्लाह उस बंदे दी ओ मुराद पूरी कर देंदा है। लेकिन खड़े होके नहीं पीना। खड़े होके ज़मज़म पीना है तो बह के पीना है। बिल्कुल ये मन घड़त बातां ने कि खड़े होके पियो फिर किबले अल मुँह करके पियो फिर जुत्ती ला के पियो, कोई ऐसी बात नहीं। बैठ के पीना है जिस तरह आम पानी पीवीदा है। कोई चीज़ भी होवे, कोई खाण वाली होवे या पीण वाली होवे, बह के खाना ते बह के पीना खड़े होके खाण पीण नालों ज़्यादा फजीलत वाला है। बहरहाल मजबूरी के तहत अगर मजबूरी होवे कोई तो फिर तो सहाबा कराम तो भी खड़े होके पानी पीना साबित है। लेकिन मजबूरी तो इलावा एहतमाम नाल खड़े होके ते किबले अल मुँह करके ज़मज़म पीण दा किते मेरे सोने नबी ने हुक्म नहीं दिता। अल्लाहु अकबर। ये ते आमाल ने बरकतां वाले। आओ हुण मैं कुछ अमाल ओ बयान कर दियां जिन्हां दी वजह तो अल्लाह जुल जलाल वल इकराम दियां बरकतां जुदा हो जांदियां ने, बरकतां बंदे तो रुस पैंदियां ने। मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह दी राह विच रद्दी चीज़ दा सदका करना बरकत खो के रख देंदा है। अल्लाह दे राह विच रद्दी चीज़ दा सदका करना। अल्लाहु अकबर। किस तरह? अगर कोई कारोबारी है कपड़े का कारोबार करता है, एक सूट है उन्होंने जनाब किसी तरीके नाल कोई गंद लग गया है या वो सूट कितों फट गया कि तो पैबंद लग गया उस सूट नू, यानी ऐसा हो गया कपड़ा कि गाहक ने खरीदना कोई नहीं। होने बड़े पोले जाए मूँह नाल कहंदा एदी ज़कात कढ छड़ा जी, और फिर अपने इस अमल ते इतरांदा है। की आंदा ओ जी साल भी पूरा नहीं सी होया मैं एडवांस ही दे दी है। ते दिता ते वो ही आ ना जेड़ा तेरे कोलों तेरे गाहक ने नहीं सी लैना, वो रब नू दे दिता ही। अल्लाहु अकबर। रद्दी चीज़ दा सदका। जुमा पढ़न तो पहला बैंक तो हो के आया है, नवियां नोटां दियां कापियां लैके आया है। लेकिन जुमा पढ़ के मौलाना साहब ने चंदे दा ऐलान किया। हुण की सोचदा है वो नवियां कापियां जेड़ियां मैं लैके आया वां उन्हां नाल होर शॉपिंग हो जाएगी। आ बड़े दिनां तो मेरी जेब विच टेपां वाला नोट पिया होया है जी, बड़े दिन हो गए ने टेपां वाला एक नोट पिया है ते ओ यार है तो 100 दा है ना, भावें टेपां लगियां ने है तो 100 दा। मैं कहना मेरे दोस्ता मेरे बुजुर्गा 1 लाख भी अल्लाह दे राह विच देवे ओनू कुछ ना समझे, अल्लाह तेरे उस खर्च कीते विच बरकतां अता फरमा देगा। ते जे रुपया 1 दे के अल्लाह दे सिर ते एहसान चाढ़े अल्लाह ओहदे चों भी बरकत खत्म कर देगा। अल्लाहु अकबर। तो रद्दी माल का सदका करना ये बरकत नू छीनन का सबब है। अल्लाहु अकबर कबीरा। फिर मेरे पैगंबर सोने ने फरमाया जेड़ा बंदा किसे सरमायादार कोलों कुछ मंगदा है, किसे सरमायादार कोलों कुछ सवाल करदा है, लेकिन करदियां करदियां इन्नियां ओदियां तारीफां करदा है कि जिस तारीफ दा वो अहल ही नहीं। गल समझिया जरा। माल मंगदा है
تے منگدیاں منگدیاں وہ سرمایہدار دیاں اینیاں تعریفاں کردا ہے، انہوں اینا ودا دیندا ہے، اینا ودا دیندا ہے کہ جس تعریف دا وہ اہل ہی نہیں۔ کی آندا ہے؟ حاجی صاحب انہیں حج کیتا ہی کوئی نہیں، کرنا دے دور دی گل ہے، انہیں حج کرن کوئی نہیں، انہوں آندا ہے حاجی صاحب، انہوں آندا ہے مولوی صاحب، پاویں وہ مولویاں نو وڈیاں وڈیاں گالاں کڈدا ہو، او تعریف کرنا کہ جس تعریف دا وہ اہل نہیں، او تعریف کر کے او دے کولو مال لے لینا۔ فرمایا ایسے مال وچوں اللہ ذوالجلال والاکرام برکت ختم کر دیں۔ پھر میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے، جتھے بھائی بھائی آپس دے اندر مل کے نہیں رہندے، گل گل تو اختلاف کر دینے، میرے سونے نبی نے فرمایا جتھے بھراواں دے اندر جوڑ نہ ہووے اللہ اوتھوں برکتاں ہی اٹھا لیندا ہے۔ اللہ اکبر، اوتھے کدے بھی رب نہیں رحم کردا، اوتھے کدے بھی رب نہیں رحم کردا، تے جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے اوتھوں برکتاں رب اٹھا لیندا، تے جتھے وچ پراواں دے پھوٹ ہووے اوے او چگا کدے خیری وسیا نہیں، جتھے خلق اخلاق دی ٹوٹ ہووے اس باز وچ کدے نہیں اثر ہوندا، گل گل دے نال جتھے چوٹ ہووے۔ اللہ اکبر، اللہ بھراواں نو آپس وچ رل کے رہن دی توفیق عطا فرمائے۔ یہ بھی بے برکتی دا سبب ہے۔ ظاہری طور تے کاروبار ایک کارخانے دے اندر، ایک فیکٹری دے اندر، ایک دکان دے اندر دوہاں بھراواں دا جناب وہ جگہ جتھے وہ پیسے سنبھال کے رکھ دینے، وہ گلہ ایکو ہی ہے، وہ دراز ایکو ہی ہے، اور لوگ یہ سمجھ دینے کہ جناب یہ تے ایک نے، لیکن دل آپس دے اندر ایک نہیں۔ ایک اٹھ کے جائے گا، دوجا آکھے گا لے انہیں وٹیا کی ہے، انہوں تے ویچن دی جاج ہی نہیں۔ اللہ اکبر، پھر دوسرا اٹھ کے جائے گا، او دی جگہ تے پہلا آ جائے گا، او دوسرے نو پہ آکھے گا لے، سارے کاروبار دا بیڑے ہی روڑ دیتا ہے۔ ظاہری طور تے چیزاں کٹھیاں نے، لیکن دل آپس دے اندر غیر مختلف نے، غیر متفق نے۔ میرے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسے مال وچوں اللہ ذوالجلال والاکرام پھر ایسی رشتہ داری وچوں، ایسے معاملات وچوں اللہ برکت اٹھا لیندے، برکت ختم کر دیندے۔ اسباب برکت حاصل کرن دے بہت زیادہ، اور جنہ اسباب دی وجہ تو بے برکتی نازل ہوتی ہے وہ اسباب بھی بہت زیادہ نے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے صبح ٹائم نال نہ اٹھنا رزق وچ بے برکتی دا سبب ہے۔ ٹائم نال نہ اٹھنا بے برکتی دا سبب ہے۔ کیوں؟ اے اٹھیا نہیں ٹائم نال، نماز انہیں پڑھی کوئی نہیں، قرآن انہیں پڑھیا کوئی نہیں، اللہ نو یاد انہیں کیتا کوئی نہیں، کوئی کلمہ شکر انہیں پڑھیا کوئی نہیں۔ اٹھیا ادو جدو سورج نکلیا، سورج دی تپش نے انہوں آ کے جگایا تے جاگ دیاں ساری خیر نال سگرٹ لا لیا تے کی آندا ہے لے میں تے اللہ دا بڑا شکر کرنا، ہر روز سویرے سگرٹ پی کے کہنا شکر ہے الحمدللہ۔ جی یہ کوئی شکر دا طریقہ تے نہیں نا کہ حرام چیز پی رہے ہیں، سگرٹ حرام ہے، بولو سگرٹ
ذرا حوصلے نال بولو، سگریٹ حرام ہے تے روزیاں چ کہن ڈے ہو دھیان نال، اللہ اکبر، حرام چیز پہ پیندا ہے تے شکر اللہ دا کردا ہے۔ اے شکر دا کی مطلب ہے؟ یا اللہ تیرا شکر ہے مینوں حرام دا چنگا وجر بنایا ہی، اللہ اکبر کبیرہ۔ تو اے چیز بے برکتی دا سبب ہے، مضمون بہت وقت طلب ہے، لیکن چونکہ خطبہ جمعہ دا وقت بھی بڑا اختصار طلب ہوتا ہے اور اگے بڑے بڑے پیارے عنوانہ دی فہرست میرے ذہن دے اندر آ رہی ہے کہ جو تانوں سنانے نے، اس واسطے میں اسے مقام تے ہی اس مضمون دا اکتفا کرنا اور اللہ ذوالجلال والاکرام دی بارگاہ دے اندر میں دعا کرنا، اللہ ذوالجلال سانو ساریانو قرآن کریم دا عالم اور قرآن کریم اور سنت رسول کریم دا عامل بنن دی توفیق عطا فرمائے۔ اللہ ساڑے مالاں دے اندر، ساڑے کاروباراں دے اندر برکتاں نازل فرمائے۔ جنہ کماں تو بے برکتی پیدا ہوندی ہے، اللہ تعالیٰ سانو اونا کماں تو کما حقہ حتی الامکان حتی الوسع اللہ ذوالجلال سانو بچن دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔